یا ارحم الراحمین غزوہ احد دے اندر کھڑا ہاں جتھے تیرے پیارے محبوب دے پیارے صحابہ نے بڑی عظیم قربانی دیتی ہے۔ یا اللہ اس قربانی دا صدقہ تحریک لبیک پاکستان نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ یا الہ العالمین تحریک لبیک دیاں قربانیاں نو قبول فرما۔ میرے مالک و مولا جنہ بھی مرید کے دے اندر تحریک لبیک تے ظلم کیتا یا اس تو پہلے ظلم کیتے یا اللہ انہاں دی ظلم نو مولا کریم انہاں واسطے عبرت دا نشان بنا۔ اے میرے مالک و مولا اپنے حبیب دا صدقہ اس دنیا دے اُتے انہاں نو ظلم کرن والے نو جو بھی اس ظلم دے شامل ہیں انہاں نو تباہ و برباد فرما۔ شہدائے احد دا صدقہ میرے مالک و مولا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر صحابہ جو اتھے شہید ہوئے انہوں دی شہادت دا انہوں دی عظیم قربانی دا صدقہ میرے اللہ اپنے محبوب دے محبوباں دا صدقہ یا اللہ تحریک لبیک تے ظلم کرن والے نو نیست و نابود فرما۔ پاکستان دے اندر نظام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم قائم فرما میرے اللہ۔ کرم فرما کرم فرما کرم فرما، سانو اپنی زندگی دے اندر ہی تحریک لبیک دا عروج دیکھنا نصیب فرما۔ اور مولا کریم اس غزوے دے صدقے دے نال میرے مالک و مولا تحریک لبیک دے قائدین و کارکنان دی خیر فرما۔ مولا کریم اپنے حبیب دا صدقہ میں گناہگار دی یہ دعا اس عظیم مقام دے اتے قبول فرما قبول فرما قبول فرما، آمین۔